بحری جہاز دے سفر ہوندے ہن تے اوہندے وچ لوکی سفر پیا کردا تے اوہندے وچ ہی اک بندہ تے اوہندے کول نال طوطا ہا، طوطا گلاں کردا۔ وچ اک بندہ بیٹھا گنجا جیہا تے اوہنوں جھٹے جھٹ چھیڑے۔ ذمہ دار اوہنوں، اس آکھیا بھئی آہ طوطا مینوں گھڑی مڑی چھیڑدا ہے۔ اوہنے اوہنوں منع کیتا، اوہندے مالک نوں، اس آکھیا بھئی ایہنوں روک یار۔ اوہنے روکیا تے ہٹ تے مڑ اوہ چھیڑن لگ پیا۔ اوہنے آکھیا ایہنوں چا کے پانی دے وچ سٹو۔ لے انہاں چا کے اوہنوں پانی دے وچ سٹیا، طوطا اڈن لگ پیا۔ اوہ اوویں جہاز دے اتے اتے اڈدا گیا۔ اوہ جھٹ ہویا تے اک بندے نوں شرارت سجھی، اوہ اس گنجے بندے نوں چھیڑن لگ پیا۔ اوہنے مڑ اوہ ذمہ دار بندے نوں آکھیا بھئی یار، ہن آہ مینوں بندہ چھیڑدا پیا۔ اوہنے اوہنوں روکیا، اوہ کوئی نہ، اوہنے مڑ چھیڑیا۔ اوہنے آکھیا ایہنوں وی چا کے نا تے پانی دے وچ سٹو۔ انہاں چایا تے پانی دے وچ گھمک دتا تے اوہ گوتے کھا کے بڈن لگ پیا۔ تے طوطا اوہندے اتے آیا تے اس اوہنوں آکھیا بھئی مینوں اک گل تاں دس، جے بندے نوں اڈن دا ول نہ ہوندا ہووے تے ایہو جیہے پٹھے سدھے پنگے لون دی کوئی لوڑ ہے؟